جٹا۔ ہاں۔ جیویں آلو میں پٹدا گیا نا، سب توں پہلے آ مرنا ختم کرنا اے۔ گڈی آودی لے لینی اے، ٹر ٹر تے بندے دی نا یقین جان لتاں رہ جان۔ تے ہور کی اے، میں وی تہانوں ایہی کہن لگی سی کہ ٹر ٹر کے میں آپ بڑا تھک جانی۔ میں آہنا توں ٹینشن نہ لے، ایتکی یار نوں گڈی لے کے دینی، جی ایل آئی کرولا لینی اے، بھاویں چار آنے بچن تے بھاویں مڈھوں نہ بچن۔ سب توں پہلے گڈی، اس بعد بقایا کم ہوسی۔ ہاں، چل ہن جھٹ کتے ساہ کڈھیے۔ ساہ کی کڈھنا اے؟ ساہ گھرے چل ہی کڈھنے آ تے گھرے جاندیاں چار پنج آنڈے ابال، نال تیز پتی والی چاہ بنا۔ جھٹ ساہ لے کے تے فیر ہی سب کچھ کراں گے۔ چلو جیویں سوہنا تیرا دل اے۔ اک تاں پتہ نہیں سائیکل نوں کون چھیڑ جاندا، ہوا گھٹی پئی ہوندی روزانہ، سمجھ توں باہر ہے۔ آ گئے چوہدری صاحب؟ آ گیا، آ گیا۔ اک مینوں ایہہ دس۔ جی۔ آ سائیکل نوں کون چھیڑدا، روز ہوا گھٹی پئی ہوندی ہے؟ چوہدری صاحب، مینوں لگدا ہے دھپ تے پیا ہوندا تاں ایندی ہوا گھٹ جاندی ہے۔ آ ذلیل دی بچی آ، جدوں تینوں لگدا ہے کہ دھپے پیا ہے تے اینوں چھاں تے کیوں نہیں ٹھلنی ہے؟ یا ایندے تے چادر پا دے۔ تینوں نہیں پتا ایہہ میرے پیو دی نشانی ہے؟ ہاں ہاں، تیرے پیو دی نشانی۔ تے انج کر، اینوں چا تے چا کے پیٹی وچ رکھ کے تالا مار کے چابی جیب وچ گھت، نہ اے باہر ہوسی تے نہ رولا پوسی۔ گل سن لے میری، ایہہ جھگڑے سارے چھڈ تے روٹی پکا۔ ہن کیویں بیٹھی ہے؟ جا پکا روٹی تے لے آ۔ ٹھیک ہے چوہدری صاحب، میں روٹی لے آؤں۔ تازی تازی گرم گرم لے کے آویں، ذلیل دی بچی آ۔ چاچی، دو اک روٹیاں میرے واسطے لئی آویں۔ ٹھیک ہے۔ ہاں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ کی حال ہن؟ چنگے حال ہن۔ ایہہ سارے گھرے لول لول منگ کے روٹی کھانا ہے، مڑ وی تیری صحت نہیں بندی۔ بس چاچا، کی کریے، تیرے تے گیا نا۔ ہتھ تے میرے تے پا دے، میرے تے گیا۔ میں تے موڑی کو بابا ہاں، توں تے گیا گزرا۔ بس چاچا، کی کریے، روٹی تاں کھاونی ہے نا۔ او کوئی محنت کر لے، کوئی ہڈ ہلا لے۔ آ ذلیل دے بچیا، منگن تے ہی رہنا ہے۔ او چاچا، کیہڑی منگ تے کھاون اچ چس اے؟ او محنت کر تے کھاون اچ چس کوئی نہیں۔ او چس جیہڑی ہے نا، پھانسی لوا چھڈدی اے۔ واہ چاچا واہ، جڈن ہی ماریں کوئی چبل ہی ماریں۔ تیرے پیو ہی چبل ماری اے، آ جمی بیٹھا ای کھچ جی، چل نکل اتھوں۔ ہن روٹی تاں کھاون دے۔ روٹی نہیں کھاونی، چل آودے گھروں جا کھا۔ او جانا کہ نہیں؟ کدے کڑل پوندا ای ذلیل دے بچیا۔ اچ دن آ جاندا روز دیہاڑی روٹی کھاون اتھوں۔ پروٹھے پکے میں تیری ماں بیٹھی۔ او سناؤ جی، کی حال چال ہے؟ میڈم جی، اس پنڈ تہانوں پہلی واری ویکھیا ہے۔ میں ٹھیک ہاں، لیکن توں کون ہے؟ میں جی اس پورے پنڈ دا محافظ ہاں۔ اچھا اچھا، ذرا مینوں ایڈریس دسیا جے۔ ایڈریس نوں چھڈو جی ہک واری، پہلے تسی میری گل سنو۔ ہاں جی، ہاں جی، دسو کی مسئلہ ہے؟ ایہہ مسئلہ ایہہ ہے جی، میں تہانوں پہلی واری ویکھیا ہے تے پہلی واری تہاڈے تے میرا دل آ گیا ہے۔ دل آ گیا؟ میری گل سن، بدتمیزی نہ کر تے مینوں ذرا ایڈریس دس۔ ایڈریس نوں جی ہک واری میں انہاں نوں اگے وی آکھیا چھڈو، آؤ تہانوں چاہ پواواں۔ تمیز ہے؟ کوئی گل نہیں جی، ایہہ ہتھ وی تہاڈا مینوں چنگا لگیا ہے جی۔ آ جاؤ، ہک ہک کپ چاہ دا پیویے، مڑ جیہڑا وی تہاڈا ایڈریس ہویا تہانوں اوتھے چھڈ آساں۔ تینوں میرا ہتھ چنگا لگیا نا؟ ہاں۔ والا ہی چنگا لگیا؟ ہاں۔ اینوں پھڑ کے نال لے جا۔ پھڑ۔ نہیں جی، میں پھڑ نا۔ نہیں جی نہیں، میں ایڈا وی کاہلا نہیں ہاں جی۔ لکھ لینے دی۔ ہتھ تہاڈا چنگا لگیا۔ مینوں ایڈریس دس چھیتی۔ ہک منٹ رکو جی، میں ذرا فون سن لواں۔ سن، سن۔ ایہہ تیرے ابے سوہرے دی کال آئی کھڑی۔ بے شرم آدمی۔ ہیلو۔ ہاں جی۔ ہاں جی ابا جی۔ کتھے ذلیل دے بچیا؟ میں جی ہک نا میٹنگ تے کھلا، میٹنگ تے۔ 2 منٹ ٹھہر کے کریا کال۔ او میٹنگ ساری چھڈ۔ ہاں جی۔ تیری پتریر آئی کھلوتی اے، اوہنوں لے تے آ۔ ابا، ساری زندگی پتریر نوں لیاندا اے۔ ساری زندگی مینوں تسی لیاون تے گھلن تے مماناں رکھیا اے۔ اج میں تھوڑا جیہا بزی ہاں، کوئی ہور بندہ چا گھلو۔ پتر، ایندے تیری شادی کرانی اے، لے آوسی، نال گپ شپ لان دا، نالے پتہ لگ جاسی تیرا ذہن تے اوندا ذہن رلدا کہ نہیں۔ اے ابا، میری گل سن، میں شادی واسطے میڈم لبھ لیساں مڑ۔ اک وار تسی جیہڑا نا مینوں کال کٹو آپدی۔ چلو دفع ہو، میں کسے ہور نوں گھلنا۔ میری گل سنو ابا جی۔ ہاں، ہاں۔ میں نا تہاڈی ہون والی نونہہ لے کے آندا پیا۔ گل، لے آ، لے آ۔ چنگا، چنگا۔ اے آ جاؤ جی، تہانوں ڈریس تے لے چلنا، وکھاؤ کھاں ڈریس۔ ہاں، ہاں، وکھا۔ اے ڈریس اے۔ ہیں؟ اے پکی گل اے جی، ایہو ڈریس اے جی؟ او ہیلو، میرا موبائل واپس کر۔ میں چور نہیں ہاں جی، میں دلاں دا چور ہاں۔ اے ڈریس ایہو ہی اے؟ آہو، ایہی اے۔ مڑ آ جاؤ۔ اے تاں تسی ڈریس سی اوتھے لئی جاندے، لیکن خیر اے، آ جاؤ، آ جاؤ۔ چلو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ جٹا۔ ہاں جی۔ کم گیا ہو۔ اچھا۔ ہن میرا ارادہ بنیا کھلوتا اے بھئی سیانا بندہ اے میرا چاچا ککی۔ ٹرے پھرے والا بندہ ہویا۔ ساری جدراٹ تاں اوہدے کول ہوئی۔ اوہدے کول چلنے آں، اوہنوں آہنے آں، سانوں چنگی جیہی گڈی لے کے دے، کرولا۔ گڈی لے کے آویے، کی خیال اے؟ بالکل، تسی اک اچھا فیصلہ کیتا۔ میں تے کہنی آں، جیہڑی کل لینی آ، آپاں ہنے ہی لے لئیے۔ ہاں، تے آ پرلا پیا آہندا USB، چنگے چنگے گانے دی۔ ابا بھرا لے، جیہڑے گڈی سنے کرساں، اینوں بندہ بنا چا، اور میں ستا پیا واں تے چابی لے جاوے تے سلف مار تے کسے بال تھلے دتی کھلوتا ہووے۔ تیرا تے او حساب ہیگا اے کہ دریا سکو تے لنگوٹے پہلے کس لو۔ ہالے گڈی لئی مول نہیں اے تے بچے تے پہلے توں پریشر پائی جانا ایں۔ اور جدوں گڈی لیا کے بوہے اگے کھڑی کرے گا نا، جیویں آکھے گا اوویں ہی ہو جائے گا۔ پہلے لیا تے سہی۔ لو جی، میرے نال بحث لا لے، پتر نوں نہ سمجھاویں۔ او گڈی آئی رنگی گل اے۔ تسی اٹھو گا، تیاری نپو، چاچے کول چلنے، اوہنوں پیسے دینے آں تے گڈی سمجھ آ لگی۔ ابا، گڈی آ گئی تے پہلا انعام میرا۔ اے، آئی، لڑائی۔ کیوں پیا مارنا ہیگا؟ تینوں چنگا بھلا پتہ اے، بچہ تے بچے نے بچے والیاں ہی گلاں کرنیاں نیں۔ میں تینوں دساں، اگوں بولی نہ کر۔ اینوں آکھ گھرے رہوے، گڈی کھڑی ہووے تے اوہدے وچ نہیں بہنا۔ او نا سیٹاں دے اُتے جھریٹے ماری رکھے، اوہدی پوشنگ ہوئی ہوئی ہونی۔ اوئے ہوئے، اوئے اللہ دیا بندیا، گڈی لیا تے سہی۔ او تیری سوہنی گڈی دے نیڑے کوئی نہیں جاندا ہیگا۔ بابا، کہویں گا تے اسی بہہ جاواں گے، نہیں کہویں گا تے اسی ویکھدے وی نہیں ہاں۔ ہاں، اماں میری صحیح آہندی پئی۔ ویکھ گلاں کردا۔ ہن میں تینوں اک واری گل سمجھا دتی اے۔ مڑ او نہ گڈی آوے تے چایا تیلا بکھر دا وچ دب کے اوہدی ہوا کڈھدا رہویں ٹوٹیاں چ۔ نہیں کردا۔ خیالی پلاؤ نہ پکا۔ جدوں دا بیٹھا ہویا گڈی دی بحث کری جا رہیا، گڈی آئی کوئی نہیں۔ سیاپا ساڈے گھر چ پہلے ہی پے گیا۔ میں تے کہنی آں اس نالوں ایویں ہی چنگے ہیگے آں۔ آ گیا، اٹھ، لڑی نہ کر۔ لڑی نہ کر۔ توں لڑدا پیا کہ اسی لڑنے پئے؟ ہن گڈی لون جاؤں، پیسے نہیں۔ اوئے، ہیگے نہیں، کوئی نہیں۔ تینوں پتہ ہووے، آ کے توں مینوں دسنا پیا، مینوں تاں لگدا اونج ای توں نشہ کیتی پھرنا ایں۔ او میں آکھاں مت سوہرے کتے چوری تینوں تھپی روپیاں دتی تے میں تاں آ ویکھ جیب بھر تے بیٹھا ہاں، آ جا گا۔ ہاں، آ جا گا۔ مڑ راہ چ کتے بدل نہ جاویں، توں ہی میری جیب کٹی کھڑی ہو۔ توں بوہا تے، آ بوہا دے، کتے کھا جس نے اندروں میرا مربہ۔ آ جا۔ لگدا اے ویسے اینوں کسے ہلکے کتے کا وڈھ لیا۔ مینٹل جیہا۔ دے دے، ایہہ وی لے، توں وی چنگا لے اپنے پیو ورگا۔ چل توں دے، میں تے نہیں دیندا۔ میں ساریاں گلاں سندا پیا نہیں، پیو رنگا چگل۔ فرنٹ سیٹ تے نہ بہسیں، فرنٹ خالی ہوسی، ماں پتر پچھے بہوے، آ جو۔ میری پیندی اے جتی، میں جاندی کوئی نہیں۔ اماں نہ رس، گڈی نہیں آنی گھرے۔ ویکھنا پیا کہ اج کل چگلاں ماردا۔ کوئی گل نہیں، آ جا۔ آ بھئی پرالی ساری چا لیا؟ جی جی چاند بھائی، ساری پرالی ڈھک گئی اے۔ جلدی کر لو، جلدی۔ جی جی۔ شبیریا۔ ہاں جی۔ چھڑیاں کنیاں کو اوتھے رہ گئیاں نیں؟ ادھے رہ گئے، ادھے پئین پچھاں۔ چا لو جلدی نال، وی چا لیا۔ ٹھیک اے۔ ہاں۔ ہاں چن مکھنا، نرما سارا وڈھی گیا تے ٹرالی ٹریکٹر کدے؟ او چن مکھن تے میں ہیگا، تے ایڈا توں مینوں مکھن نہ لا۔ ٹرالا او کھڑا ای تے ڈیزل سفرا پوان گیا ای ٹرک وچ، آ جاندا او۔ اوئے اسی تینوں کی مکھن لانا، توں ہے ای مکھن دا پیڑا۔ ہاں ٹھیک اے، آ جاندا ٹریکٹر تے اسی جا کے لکڑی چا لیونے آں۔ آ جلدی نال چا لیاوو پتر لکڑاں۔ او چن بھائی، آ پرالی ساری اسی چا لیندی اک واری، تے اینوں میرے نال گھل، اسی اک واری بند لکڑی چا لینے گھرے۔ ہاں پتر، بھج کے جاؤ اوہدے نال، لکڑاں چا لیاؤ۔ تے سردیاں پوریاں لکڑاں نہ مکن۔ فیر جلدی اڈ کے آوو، 5 کلو اوجھری لیاندی، تہانوں فیر روٹی کھوانا، پکدی پئی اے، بھج کے جاؤ۔ چل آ شبیریا۔ آ جا۔ جا توں وی۔ چوہدری صاحب۔ اوہو۔ آ گئے چوہدری صاحب۔ آ ڈش دی تار مطلب کتنی واری سمجھایا بھئی کوٹھے سٹی کر۔ ایہہ ہن مینوں لگن لگی اے۔ چوہدری صاحب، پتہ نہیں کیویں ڈگ پئے۔ روٹی کھا لئی جے؟ روٹی کھادی اے، بڑی سوادی روٹی اے، کمال، چس آ گئی۔ ہور سنا؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ چاچو جی۔ آ میری سوہنی بھتری آئی۔ کی حال اے بچہ؟ کی حال اے؟ ٹھیک۔ آ گئے پتر؟ ہاں جی، ہاں جی، تسی سناؤ، ٹھیک ہو؟ سفر صحیح رہیا؟ ماشاءاللہ، صحیح رہیا سفر۔ بہہ، بہہ۔ اچھا، ہن توں جا، میرے چاچو دا گھر آ گیا۔ جا اتھوں۔ ایہہ چاچو تیرے دا گھر کیویں ہو گیا؟ ایہہ میرے چاچو دا گھر اے۔ میرا پتر، اوہنوں کیوں گھلدی پئی ایں؟ چاچی جی، اس کولوں میں ایڈریس پچھیا، اس مینوں دس دتا اے۔ میں نے چاچے دے گھر پہنچا دتا اے تے ہن آہدا جاوے۔ اوئے میری دھی، ایہنے کتھے جانا چگل نے، کیونکہ میری چگل اے۔ ایہہ جی ساریاں گلاں چھڈو، تسی میری گل سنو، میری۔ ہاں، دس۔ گل ایہہ اے جی، ایہہ ہے جی میرا ماں تے پیو۔ ابا جی، تسی ایہدے نال کیوں ملدے پئے نے؟ ماں پیو تسی میرا نے، مینوں تسی پیار محبت کرو، ایہدے نال کیوں کردے پئے نے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں بسم اللہ کراں۔ چاچے ہوراں ایہہ سہولت ہی منگا لئی اے۔ جلدی کرو، میری شادی کرو۔ میرے گھر روٹی پکاون والا کوئی کوئی نہیں۔ گھر کلا ہوندے۔ میرے دل چ وسوسے تے ہاں چ چرمر چرمر۔ لتر لیساں چا تے، آ جے چرمر بند کرساں، یاد رکھسیں۔ آ ذلیل دے بچہ، میری بھتری اے تے میں آودے پتر واسطے لیاندی اے۔ ایہدے نال ویاہ کراونا تے میری نونہہ بننی اے۔ اینوں رہن دیو جی، میرا گھر کلا اے۔ کھلو جاویں نا، کھلو جا۔ او پیپ دے وچوں نکلی ہوئی چھیبل، کھلو جا۔ آ میری گل سنو جی، ابا جی، ایہہ مڑ اوہ میری پتریر ای اے جیندا پر فون کیتا او۔ ہاں، اوہی آئی۔ سوری جی، میں تہاڈے نال ایہہ گلاں کیتیاں نے، ابے ہوراں نہ دسیا جے۔ کیہڑیاں گلاں کیتیاں نے؟ ایہہ ہن تیری بھرجائی بنسی، بھرجائی، پتریر۔ اوئے ہن سر کھرکن نہ بہہ جا، توں تیاری کر شادی دی۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ میرا چاچا آیا، میرا چاچا آیا۔ چاچی، چاچی، چاچی۔ اے میرا پتر ای، کیویں ہے توں؟ آ صحیح خوشی دے موقع تے اپڑے نے کاکا، صحیح اپڑے نے۔ او چاچا، او کیہیاں خوشیاں ہن، سانوں دس تاں سہی، جیہڑیاں سانوں مبارکاں پیا دینا تے نالے آہنا ویلے نال اپڑ آئے ہو۔ تے نالے چپی صاحب، ہن تاں ہٹ جا، ہن تاں میرے جیڈا ہویا کھلوتا۔ اوئے آپاں تیر پتریر آں، مینوں چاچا بھیڑی رکھنا۔ ہاں کملیا۔ مینوں چنگا لگدا اے پتریر، تینوں میں چاچا سداں، میرا دل خوش ہوندا اے۔ اے ہن خوشی تہانوں میں دسینا جی۔ اے مستورات نہیں بیٹھی، ایہدا رشتہ میرے نال ہوون توں چاچا میرا انکار کیتی بیٹھے۔ مڑ ایہہ کیہڑی خوشی والی گل اے؟ ایہہ تاں الٹا پریشانی والی گل سنائی کھلوتا اے۔ او پیا آہندا جگیا چنگے موقع تے آ گیا۔ ایہہ جی گل کوئی کرن والی اے؟ تے نالے مینوں ہک گل تاں دس نور نذیر۔ جی۔ تینوں کیہہ شادی بنی کھلوتی اے؟ او توں اونج جس لا پوہ مانہہ دا مہینہ آونا، مر جاونا، نہ چھوہر رنڈن کروں میں۔ تینوں تاں پتہ اے بھئی گھر میں کلا رہنا، کہیں لے تیرے گھروں روٹی کھانا، کہیں لے اس چاچے دے گھروں روٹی کھانا۔ ہن میرے گھر کوئی کونی۔ چلو ایہدی تے میری شادی ہوسی، میرا کوئی ناواں نوواں لگ جاسی۔ آ تیرا ناواں لگا ہویا اے۔ آ جیہڑے کھالیاں چ گڈوئے ہوندے نے، ساریاں نشانیاں تیریاں ہی تاں ہن۔ اپنا چپی، بکواس نہ کر۔ چلو رشتہ بھاویں نہ دیو، مینوں جگتاں تاں نہ مارو۔ صحیح گل۔ نہیں میاں، ایں کرو، تیرے پتر تاں منہ متھے لگن والا اے۔ او تاں میاں اگے پچھے شادی کرا لیسی، اوہنوں تاں ہر بندہ بھج تے رشتہ دیسی چا۔ تے ایہہ وچارا ویہلا اے، جیویں گلی پیا سکا مسواک اے، اوہ اینوں لے جواؤ۔ وچارے دا کوئی نامہ نومہ نکلیا سی۔ کل نوں ایندی ولدیت لکھیسی، اوندی آہی خواہش ہے، کیوں باؤ؟ او میں آہدا بھاویں جیہو جہی ہے نا، مینوں قبول ہے۔ آ ویکھو، میری بھتری نوں پسند ہی نہیں کردی، نفرت کردی اس بندے۔ اوئے، او تاں کردی پئی ہے بھئی تسی اجازت دیو، گھریلو کڑی ہیگی ہے، خاندانی ہے۔ شرماندی۔ شرماندی پئی، تسی اجازت دیسو تے اوندے کولے ٹھاہ وجنی۔ او نہیں، نہیں، ایہہ میری بھتری ہے تے میں آودے پتر نوں دیساں۔ میں کسے غیر بندے نوں نہیں رشتہ دیندا۔ پتر، کدی ہوئیاں ہوئیاں منگاں وی بھلا کسے اگے دتیاں؟ تے ساڈے پتر دی منگ ہے۔ او چاچی، جے تہاڈی بچپن دی منگ ہے، تے آ وچارا زندگی توں تنگ ہے، بلکہ اینوں آئی کھلوتی پسند ہے، او دسدا نہیں ہے۔ بالکل جی، مینوں تاں پسند ہے جی۔ چاچا، کوئی عقل نوں ہتھ مارو۔ میں تاں تہانوں ملن واسطے آئی ہاں، اور میں انہاں جڑواں نال نہیں شادی کرنی، میں کسے منسٹر نال شادی کرنی ہے۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔